پہلے کسے دور دے اندر قبلہ ایک بادشاہ بہت بڑا وقت دا بادشاہ اس نے مکمل علاقے دے اندر اعلان کیتا اپنے ملک دے اندر اعلان کیتا کہ میں جناب والا مسجد بناونا چاہنا تے مسجد بھی ایسی جس دے نال دی مسجد میرے پورے ملک دے اندر نہیں ہونی پورے ملک دے وچوں بے مثال تے لاجواب مسجد بناونا چاہنا اس نے اعلان کیتا تے نال آکھن لگا خبردار جیڑی میں مسجد بنا رہا میری مسجد دے اندر کسے نو حصہ ملاون دی ضرورت نہیں ہے کسے نو پیسے خرچ کرن دی جناب والا اجازت نہیں حصہ پاون دی اجازت نہیں ہے اے مکمل مسجد میں اپنے خرچے دے نال تیار کرانی ہے اپنے پیسہ دے نال تیار کراونی ہے اللہ اکبر نال اعلان کر چھوڑیا جے کر کسے نے درہم دینار اپنا حصہ رلان دی کوشش کیتی تے بل میں اس نو جیل دے اندر بند کر چھوڑنا ہے قید خانے دے اندر قید کر چھوڑنا ہے اللہ اکبر دوستان گرامی قدر بالآخر کام شروع ہو گیا ہے تعمیر دا سلسلہ شروع ہو گیا ہے بستری میں لگ گئے مزدور میں لگ گئے قبلہ مسجد بندی رہ گئی بالآخر وقت گزرا دن گزرے قبلہ مسجد تیار ہو گئی جس ٹائم مسجد مکمل بن گئی بادشاہ نے کسے نو آکھیا کہ یار اس مسجد دے دروازے تے میرا نام لکھ چھوڑ جس نو آکھیا اس نے بادشاہ دا نام مسجد دے مین دروازے تے لکھ چھوڑیا اللہ اکبر ہن بادشاہ نے مسجد دے اندر امام مقرر کر لیا مکمل علاقے دے اندر اعلان بھی کرا چھوڑیا کہ آج تو بعد لوگ اہل علاقہ میرے محلے والے میرے علاقے والے آکے مسجد دے اندر نماز ادا کر سکتے مسجد دے اندر باقاعدہ با جماعت نماز ہون لگ گئی قبلہ ہن رات دا وقت بادشاہ ایویں خوش ہو کے گھر گیا ہے کہ مسجد مکمل بن گئی میرے خرچے دے نال مکمل مسجد تیار ہو گئی قبلہ گھر گیا ہے رات نو سم گیا ہے رات نو ستے ایویں نیندر دی حالت دے اکھاں بند دل خواب دی حالت دے اندر ویکھدا ہے ایویں اسمان تو ایک فرشتہ نازل ہویا ہے ایک فرشتہ اترے قبلہ مسجد دے قریب آیا ہے جتھے بادشاہ دا نام لکھیا اس فرشتے نے ایویں بادشاہ دا نام مٹایا تو اس علاقے دے اندر بادشاہ دے محلے دے اندر ایک ضعیف العمر بی بی راندیا ایک بڑھڑی مائی راندیا اس فرشتے نے بادشاہ دا نام مٹا کے اس بی بی دا نام لکھ چھوڑے بادشاہ بڑا حیران بڑا پریشان جس ٹائم بیدار ہویا اکھاں کھلیاں فوراً نوکراں نو بھیج دے بنو مسجد دے دروازے تے ویکھ کے آؤ کہ کیا میرا نام لکھیا ہے یا کسے اور دا نام لکھیا ہے فوراً جناب والا دوڑ کے آئے نوکر مسجد دے دروازے تے جس ٹائم مسجد دے دروازے وال ویکھیا ہے بادشاہ دا نام لکھیا ہویا فوراً نوکر واپس آ گئے اے بادشاہ سلامت جس ٹائم نات اپنا لکھوایا تے ول ہونا ہی تیرا اساں ویکھ کے آئے ہیں تیرا نام لکھیا ہویا ہے قبلہ وال رات ہوئی ہے ول بادشاہ نیندر دی حالت وچ ایویں اکھاں بند دل قبلہ وال ویکھ دے ایویں رب دا فرشتہ اسمان تو نازل ہو کے مسجد دے قریب آیا ہے ول بادشاہ دا نام مٹایا مائی دا نام لکھ چھوڑیا ہے بادشاہ صبح نو خود گیا مسجد اندر جا کے ویکھدا ہے جس ٹائم ویکھے حیران رہ گیا ہے بادشاہ دا اپنا نام مسجد دے دروازے تے لکھیا ہویا ہے ول قبلہ تیجی رات ہوئی ہے تیسری رات ول بادشاہ آرام کر رہا ہے سو رہا ہے ول خواب دے اندر ویکھدا ہے ول اوہی فرشتہ ایویں اسمان تو
نازل ہو کے بل مسجد دے دروازے تے آیا ہے قبلہ بل بادشاہ دا نام فرشتے نے مٹایا ہے بائی دا نام دروازے تے لکھے ہے ہن جس ٹائم بادشاہ بیدار ہوئے بادشاہ نے اپنے مزدوراں نو بلایا ہے نوکراں تے غلاماں نو بلایا ہے آکھیا اے فلاں نام دی مائی جڑی میرے علاقے دے اندر آندی ہے جاؤ اس مائی نو بلا کے میرے کو لے آؤ قبلہ بادشاہ دے نوکر گئے غلام گئے مائی نو بلا کے بادشاہ دے سامنے آ گئے بادشاہ سوال کرد اے اماں اے دساویں آ تے میری مسجد دے اندر کیڑا حصہ ملایا ہے میری مسجد دے اندر تے کیڑا حصہ ملایا ہے کیڑا میری مسجد دی خدمت کیتی ہے رب نے تینوں بڑا مقام عطا کر چھوڑیا ہے مائی آکھن لگی اے بادشاہ میں تے بڑی کمزور ہاں بڑی غریب ہاں تے جڑی مسجد بنوائی ہے او بڑی عالی شان ہے پورے علاقے دے اندر بلکہ پورے ملک دے اندر او مسجد کوئی نہیں اس دے نال دی اے بادشاہ سلام مت میری کیویں جرات ہے کہ میں تیری مسجد دے اندر حصہ ملا سکدیاں بادشاہ کہن لگا نہیں نہیں اماں سوچ کے دساں میں آتا حصہ ضرور ملایا ہے اماں آکھدی ہے نہیں نہیں بادشاہ سلامت میں کوئی حصہ نہیں ملایا بادشاہ کہدا اماں میں ایویں گل نہیں کر رہا مینوں یقین ہے تے کوئی نہ کوئی حصہ ضرور ملایا ہے مسجد دی کسے اعتبار دے نال تے خدمت ضرور کیتی ہے بھائی آکھن لگی ہے اے بادشاہ جے پوچھ دے ول میں حصہ نہیں ملایا ہاں اتنی گل ضرور ہے ایک مرتبہ میرا ایویں مسجد دے نالوں گزر ہویا ہے دوپہر دا وقت دا گرمی دا موسم تیری مسجد دے اندر جڑے مزدور موجود ہیں مسجد دا کام کرن والے جڑے مستری موجود ہیں او تمام دے تمام آرام کر رہے ہیں سو رہے ہیں اے بادشاہ میں ویکھیا انہاں دا جانور انہاں دے جڑے جانور موجود ہیں انہاں دے جڑے گھوڑے موجود ہیں میں ویکھیا انہاں دے وچوں ایک گھوڑے نو بڑی پیاس لگی ہوئی آ لیکن پانی والا برتن اس تو تھوڑا دور آ اے بادشاہ اور میں مسجد دی خدمت نہیں کیتی ہاں ہاں میں سوچے انہاں مستریاں دا گھوڑا ہے جڑا مسجد دا کام کر رہے نے اے بادشاہ میں برتن پانی والا چاہے تے گھوڑے دے قریب کر دیتا ہے اے بادشاہ میں کوئی پیسے نہیں رلائے میں کوئی درہم دینار دے نال تیری مسجد دی خدمت نہیں کیتی اے بادشاہ ہاں ہاں تیری مسجد دے اندر جڑے مستری موجود ہیں انہاں دے وچوں ایک مستری دے گھوڑے نو پانی پلایا ہے اے بادشاہ لیکن ہن تو دسیا کیا ہے میری خدمت قبول ہو گئی ہے بادشاہ کہن لگے اے امی جی میں کروڑا درہم دینار لا کے اتنی بڑی مسجد بنائی ہے میرا اتنا زیادہ خرچ کرنا رب نو اتنا پیارا نہیں لگیا جنہ تھوڑی جی خدمت تیرے رب نو محبوب لگ گئی ہے اللہ اکبر مائی پوچھ دیئے اے بادشاہ دساویں کس طرح بادشاہ نے آکھے ترائے راتی میں نو خواب ملدا رہ گیا ہے خواب دے اندر فرشتہ آندا رہ گیا ہے اے امی اس فرشتے نے آ کے میرا نام مسجد دے دروازے تو مٹائے تے تیرا نام لکھ چھوڑیا ہے اللہ اکبر کبیرہ بادشاہ نے قبلہ اپنے مزدوراں نو بلایا فرمایا بنو جی میں رات دے اندر مینوں خواب ملے ہے او خواب ہن میں حقیقت بناونا چاہنا میرا نام مسجد دے دروازے تو مٹا دیو میرا نام مٹوا کے تے اسماعیل دا نام لکھوا